اوہدے وچ اللہ نے قرآن دے وچ فرمایا ہے کہ میں جدوں اللہ اپنی امانت دینی چاہندا سی نا جی، ہاں۔ تے پوری کائنات دی ہر چیز اکٹھی کر لئی۔ اوہدے وچ زمین، آسمان، ہر چیز سی، تے جدوں اللہ نے کہیا، میری امانت تسی لے لو، تے ہر چیز نس گئی۔ میں اوہدے وچ اوتھے پنجابی دے کوئی تھوڑے جیہے لکھے وی نیں کہ اللہ آکھے امانت میری۔ اللہ آکھے امانت میری۔ امانت میری۔ لے لو میتھوں، کرو دلیری۔ مینوں سینے دے وچ رکھو، مزہ محبت والا چکھو۔ جدوں ایہہ گل آئی، سن کے کان، نبات، حیوان، 18,000 عالم، ہاں، نس گئے۔ سن کے کان، نبات، حیوان، نسے کل زمین اسمان۔ نس گئے سارے۔ ایہہ امانت کسے نہ چکی، پیار دی گل میرے تے مکی۔ واہ واہ۔ کیونکہ اوہدی وجہ ایہہ وے کہ ایہہ جیہڑا ہے نا، پیار دی گل میرے تے مکی، ہاں۔ جتھے اوہنے رہنا ہے نا، ہاں۔ اوتھے دوجا نہیں ہو سکدا۔ ہاں۔ رہنا اک اے۔ اچھا۔ ہن اوہدے وچ اللہ نے اوہدے چ فرمایا ہے، سورہ احزاب دیاں آیتاں نیں، 73، 72 نمبر آیت اے، انا عرضنا الامانۃ، وی اللہ نے آکھیا وی ایہہ میری امانت اے، لے لو۔ ایہنوں چکن واسطے انسان ہی تیار ہویا، جیہنوں کہیا کہ ظلوما جہولا۔ ایتھے ظالم جاہل ہونا پیندا، ہستی توں ہتھ دھونا پیندا۔ ایتھے ظالم دا معنی ایہہ وے کہ اوہ اے کہ جیہڑا اپنی نفی کرے گا۔ اچھا، میں تے ہے ہی نہیں، نہ ہی میں کچھ ہوں نہ ہونا چاہیے، بیج گھر میں ہو تو بونا چاہیے۔ آج ہی یوم حسیبہ سچ ہے، میرا دعویٰ جھوٹ تیرا سچ ہے۔ محمد اجمل قادری ایک نام ہے، ہے تو ہی موجود یہ الزام ہے۔ اویس پتہ ہی جدوں توں ہوندا ہی نہیں سیں۔ ہاں۔ تے نہیں سیں تے کی سیں؟ کجھ وی نہیں سیں۔ انج ای گل۔ تے نہیں دا بی کدی نہیں اگیا جمیا۔ ہاں، ہاں، ہاں۔ توں ہیگا ایں کاہدے نال نکمیا؟ انج ای گل۔ نالے سارے کہندے اللہ اک ہے۔ ہاں، ہاں۔ کتے کتے ہے اک کہ سارا ہی اک ہے؟ کہ سارا ہی اک ہے۔ تے جے ساریاں وچوں اک وی بندہ رہ گیا، فیر وی یکتائی وچ گھاٹا پے گیا۔ کیونکہ میرا اللہ کہنا وی دو بندے نیں۔ ہے اک اللہ لا شریک زبانوں آکھ دے، سنی سنائی بنا دھیانوں آکھ دے۔ جیکر اللہ لا شریک پچھانیے، تے اپنے آپ نوں کی کجھ دوجا جانیے۔ واہ، واہ۔ توں ہے ہی نہیں سیں۔ ہاں۔ بہترین حل ایہدا ایہہ ہے کہ نہ ہویا، ہوئے نوں حاوی رہن دے۔ واہ۔ نہ ہویا، ہوئے نوں حاوی رہن دے۔